بساد ادب و احترام عرض کرن تو بعد بانی محفل حضرت قاری حافظ محمد شوکت سیالوی صاحب، رونق محفل برادر مکرم حضرت علامہ محمد عمر فاروق سیالوی صاحب، دیگر حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس مدرسہ دے اندر محفل پاک دا انعقاد کیتا گیا، جس مدرسے دے وچ یقیناً تھوڑے بچے، تھوڑی اولاد قرآن مجید دی تعلیم حاصل کر دی ہے۔ جس مقام تے اللہ دے گھر دے وچ آ کے بیٹھے ہوئے ہو، اس مقدس جگہ دے نال ساڈا اگر تعلق ہے تو اس تعلق دی ایک کنڈی اور اس رشتے دی ایک اڑی وہ قرآن مجید ہے۔ قرآن مجید دی نسبت دے نال ساڈا اس جہاں دے نال بھی تعلق ہے، اور قرآن مجید دے تعلق دے نال ساڈا رب دے نال بھی تعلق بندا، قرآن دے نال تعلق بنا کے ساڈا تعلق اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نال بھی بندا۔ میں اس موقع تے جڑی خاص گل تھوڑے نال کرنا چاہندا کہ ساڈے ملکی حالات وہ بھی تواڈے سامنے، میں اتنا لمبا چوڑا گلال نہیں جاندا، صوبائی سطح بھی نہیں جاندا، ایک پنڈ دے حالات وہ بھی چھڈو، اپنے گھر دے حالات ویکھیے تو ہر گھر مختلف قسم دیاں پریشانیاں دا شکار ہے۔ آخر وجہ کی ہے؟ یہ امت ہے جس امت دی خاطر اللہ نے اپنے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا سی کہ کنتم خیر امت اخرجت للناس، اے محبوب صلی اللہ علیہ وسلم جیڑی امت میں تھوان دیتی اے ساری امتاں نالوں بہترین امت۔ اے امت او امت ہے جس امت دی عظمت اگر موسیٰ کلیم جیسا پیغمبر پڑھے تورات دے وچ، موسیٰ کلیم آرزو کرن کہ یا اللہ اے امت مینوں دے چا، اللہ تعالیٰ فرماوے موسیٰ پرائے مال تے ہاتھ نہیں مریندا، اے امت تیرے واسطے نہیں، اے امت میں اپنے حبیب واسطے پیدا فرمائی ہے۔ اس امت دی عظمت ویکھ کے موسیٰ علیہ السلام پھر اے آکھن کہ یا اللہ اگر اے امت میں نے دیندا تو میں نے اس امت دے وچ شامل فرما دے۔ اتنی عظیم الشان امت دے ہون دے باوجود ساڈے حالات کیوں پریشان کن ہیں؟ توجہ نال سمجھ سو انشاءاللہ گل سمجھ آسی۔ اصل وجہ یہ ہے کہ اے جڑا وجود بنایا، اے ساری مشینری بنائی، کیا بنائی؟ اللہ تعالیٰ بنائی۔ کوئی بھی شے جڑا بندہ بناندا، جڑی ذات کسی بھی شے نو تخلیق کر دی، ایجاد کر دی، بنا دی ہے، کوئی ذات جان دی ہوندی کہ اس شے نو استعمال کیویں کرنا۔ انج گل ہے؟ ہن تسی لیندے ہو بازاروں پکھا یا لیندے ہو بازاروں موبائل، اس دے ڈبے دے وچ ایک چھوٹی جہی کاپی ہوندی ہے، پڑھے لکھے حضرات انہوں گائیڈ بک آ دین، جہاں مطلب یہ ہوندا بھئی اس کاپی جیویں لکھیا اس چیز نو اویں استعمال کرنا، اگر اس تو ہٹ کے استعمال کرے سو تو چیز خراب ہوئے سی، بجائے فائدے دے نقصان دے سی۔ اے کپڑا گندا ہو جاوے تو اسی دھو لیندے ہیں، جی موبائل گندا ہو جاوے تو پانی دھوندے ہیں۔ بنان والے دسیا بھئی انہوں پانی دے نیڑے نہیں لگن دینا، پانی لگ سی تے خراب ہوئے سی، اور بنان والے دے طریقے تو ہٹ کے اساں استعمال کرساں تو وہ شے خراب ہوئے سی۔ اے پکھا کھلوتا باہر میچ کھلوتا ہوئے چوک کے اندر رکھ سو کہ کوئی نہیں رکھ سو نا، ایک پکھا کولر پکھا ہونا جہدے وچ پانی آپ پیندے ہو، بنان والے دسیا بھئی ایدے نیڑے پانی نہیں لگن دینا تو وہ استعمال ہی پانی دے نال کریندا۔ بنان والا جاندا کہ بنائی ہوئی چیز نو چلانا کیویں، اے کائنات بنائی تا اللہ، اے ساڈا وجود بنایا تے اللہ، اے سارا جہان وسایا تے کس نے؟ اللہ نے۔ اس جہان وچ رہنا کیویں، اس وجود نو استعمال کیویں کرنا، اے زبان نو استعمال کیویں کرنا، اے اللہ دی دتی ہوئی اکھ نو کیویں استعمال کرنا، اللہ نے قرآن وچ دسیا۔ اے قرآن ہے گائیڈ بک، جویں کسے بنان والے دے دسے ہوئے طریقے تو ہٹ کے شے استعمال کریے تو بجائے فائدے دے نقصان دیندی، اس وجود دے بنان والے دے طریقے تو ہٹ کے اگر چل سیے
تو پھر اس وجود چو بجائے فائدے دے الٹا نقصان ہونا شروع ہو گیا. اور اگر اس وجود نو اس دے دسے ہوئے طریقے دے مطابق چلے سی تو پھر اے وجود او فائدہ دے سی جیڑا فائدہ نہ کوئی سوچ سکدا تے نہ کوئی سمجھ سکدا. گل سمجھ آندی پئی کہ اے وجود اگر اس دے دسے ہوئے طریقے دے مطابق تے اس دسیا کتھے؟ اس اپنے قرآن دے وچ دسیا. رب نے سانو دسیا بھائی اس وجود نو چلانا کیویں، اس جہان وچ رہنا کیویں، اے اللہ دے اس بنائی ہوئی زمین دے اتے اٹھنا باہنا کیویں. جے اگر اسی اس طریقے دے مطابق چلن لگ پویے، اے میں مسجد وچ بیٹھا بہتیاں قسماں نہ چاہندا لیکن گل سچی ہے کہ او دے طریقے دے مطابق چلن لگ پویے تو پہلے اے ہاتھ 2 فٹ تک ویندا، جے او دے حکم دے مطابق چلو تو اے ہاتھ سینکڑا میل دور بھی پہنچ سکدا. پہلے اے زبان اے سامنے بیٹھے ہوئے بندے نو گل سنے سی، جے اللہ دے طریقے دے مطابق زبان نو استعمال کیتا ہویا تو پھر اے زبان لکھاں میل دور بیٹھے ہوئے بندے نو بھی گل سنا لے سی. پہلے ساڈی زبان چوں نکلے ہویا لفظ ساڈا بال نہیں مندا، ساڈی اولاد نہیں مندی، ساڈی گھر دی ماں تے بہن نہ منسی، گھر والی نہ منسی، لیکن جدوں اودے دسے ہوئے طریقے دے مطابق زبان استعمال کیتی ہوئی ہو سی پھر انسان تو انسان رہ گئے، جانور بھی زبان دی گل من سی. پھر اس کائنات دی ہر شے تہاڈی زبان دی گل من سی. حضرت عمر فاروق دا دور ہے تے عراق ہویا فتح تے عراق دا جڑا بادشاہ ہے او اتھوں نس پیا کہ مسلمان فوج آ گئی، میں اتھوں نس جاواں کہ انہاں دے ہتھی قیدی نہ ہو جاواں. دریاؤ پار ٹپ گیا، پراں جا کے سکھ دے نال ہو کے سہ پیا. اس دل چ یہ سوچیا بھئی مسلمان فوج آئی ہے مدینے چو وہ کہڑیاں نال بیڑیاں لے کے آئی ہے یا انہاں دے نال کہڑے تارو ہیں وہ دریا پار کر کے اتنے آ ویسے. ہوں تو فوج اتنے اپڑ نہیں سکتی، لہذا میں آرام نال سو لیواں نیندر کر لیواں. مسلمان فوج علاقہ فتح کیتا. سعد بن ابی وقاص جرنیل ہے، پریشان ہو گیا کہ جڑا اتھوں دا ظالم جابر بادشاہ ہے وہ تو ہتھوں نکل گیا، وہ تو دریاؤ پار لگا گیا. فوج ساری پریشان ہو گئی. حضرت سعد بن ابی وقاص فوج نو آکھیا بھئی پریشان ہونے دی کوئی لوڑ نہیں، میرے پیچھے چلو. ساری فوج نو لے کے سعد بن ابی وقاص دریا دے کنارے تے آ گئے. دریا دے کنارے تے مڑ تے کھلو کے کہ آکھیا دریاوا تینو رسول اللہ دی رسالت دا واسطہ تے عمر فاروق دی عدالت دا واسطہ تو سانو راہ دے چا. حضرت سعد بن ابی وقاص دریا نو آکھیا تے دریا نے حضور دے غلاماں نو راہ عطا فرما دیتا. تو میں دسو زبان تو انہاں دے منہ وچ انج دی ہے کہ نہیں؟ جویں دی ساڈے منہ وچ ہے. ساڈی گل ساڈا بال نہ مننے تے انہاں دی گل دریا بھی مننی کھلوتا ہو. کیویں مننی اس گل؟ وجہ یہ ہے کہ اے دتی ہوئی کتاب دے طریقے دے مطابق جدن او چلے رب نے جہان سارا انہاں دی زبان دا بھی پابند بنا دیتا. اسا جدوں رب دے دتے ہوئے طریقے تو ہٹ گئے تو ساڈی زبان دی پابند ساڈی اولاد بھی نہیں رہ گئی. اسا دکھڑا پیراں دے سامنے، فقیراں دے سامنے، علماء دے سامنے، استاداں دے سامنے عرض کریندے ہاں حضور بچہ آکھے نہیں لگدا. وہ کیویں آکھے لگے؟ جس تین بنایا تو اودے آکھے نہیں لگدا، تیری اولاد تیرے آکھے کیویں لگے؟ تو پریشانی دا مین حل ہے بھئی تو اپنے وڈے دے آکھے لگ تے تو نکا تیرے آکھے لگنا شروع ہو گئے. اے صرف اتنا نہیں، حضرت عمر دی زبان ہلی، اے زمین بوئیں تے زلزلہ آیا. لوکی بھج پے جے زلزلہ آوے تا کلمے پڑھن لگ پونے، سائڈاں تے ہٹ پونے. حضرت عمر فاروق دے دورے چاہے تے زمین تے کھوری ماری زور دی مار کیا اسکنی یار دلم عادل علیک، اے زمین رک جا، کیا عمر تیرے تے عدل نہیں پہ کریندا؟ تسی دسو بھائی ساڈی گل زمین سن دی؟ حضرت عمر بولے تو زمین سنیا. امام فخر الدین رازی لکھیا کہ او دن گیا اج دا آیا مدینے دی زمین تے اج تک زلزلہ ہی نہیں آیا. گل منی کہ نہیں منی؟ عمر فاروق تے مزار وچ ٹر گئے لیکن زمین اجے تک گل منی بیٹھی کہ نہیں منی بیٹھی؟ کیوں؟ زبان اودے دتے ہوئے طریقے دے مطابق چلاؤ، رب دے قرآن دے مطابق چلاؤ تو پھر اس زبان وچ ہی اللہ طاقتاں دے دے سی. میں صرف ایک مثال عرض کی، ورنہ جسم دا ایک حصہ، ہاتھ ہووے، پیر ہووے، زبان ہووے، اکھ ہووے، کن ہووے،
دل ہوئے، اے ہر شے جدن رب دے دتے ہوئے قرآن دے مطابق چل سی تو پھر اللہ تعالیٰ انہاں دیاں طاقتاں بھی زیادہ فرما دے سی۔ قرآن دے مطابق چل سی کیویں، اس تے بھی تو غور کرنا۔ چل سی او بندہ جڑا قرآن نو سمجھ سی، توجہ میرے ہاں رکھو، قرآن نو جڑا بندہ سمجھ سی او جڑا قرآن پڑھ سی۔ اور میں معذرت دے نال میں کسے ایک بندے دو بندے تے اٹیک نہ پیا کردا، ذرا ہر بندہ اپنے اپنے سینے دے وچ جھاتی مار کے دسے بھئی ساڈی عمر کتنی گزر چکی، کوئی 25 سال دا بیٹھا، کوئی 30 سال دا بیٹھا، کوئی 40 سال دا بیٹھا، کوئی 50 سال دا بیٹھا، کوئی 60 سال دا بیٹھا، اسا قرآن کتنا سارا سمجھیا، سن پتہ کہ قرآن وچ رب ساڈے نال کے گل کرنا چاہندا، اسی کے حیثیت دیتی ہوئی اللہ دے قرآن۔ میں مثال دینا شاید تانوں اور اہمیت سمجھ آ جاوے۔ پرانے وقت ہے نا تے خط بھیجے جاندے ہیں، کوئی باہرلے ملک جاوے آ یا باہرلے شہر جاوے آ، ہن تو موبائل فون آ گیا، گل ہو ویندی۔ کسے دا جے پتر باہر جاوے اتھوں بھیجے خط، پیو ہوے ان پڑھ، پتر دا خط گھر آوے، ان پڑھ پیو اس خط نو کتنے دیہڑے گھر رکھی رکھسی، آندیاں نال ٹھیک ہے ویسی کہ نہیں؟ کسے پڑھے ہوئے دے کول یار پڑھ کے سنا میرا پتر میں آکھنا کیے چاہتا، انجے گل ہے کہ نہیں؟ تہاڈا دل مندا نا؟ پتر دے خط دی اتنی اہمیت ہے بھئی 2 دیہڑے ہی بارش کوئی نہ رکھسی، اسے ٹائم چاہ کے ویسی کسے نو بہراوا سنا یہ وچ میرے پتر میں کے آکھے۔ اے قرآن ہے رب دا خط تے بھیجے رب ساڈے نام، اور آپے ویکھ لو زندگی کتنی گزر چکی تے اسی قرآن نو سمجھا کتنا سارا۔ پتر نالو اہمیت خدا دی زیادہ ہے کہ نہیں؟ یہ تو آمنے سامنے رکھنا بھی بے ادبی بن دی کہ کتھے وہ احکم الحاکمین ذات تے رب العالمین ذات، ساڈی اولاد دے سامنے کی حیثیت رکھتی؟ یہ پتر دا خط ایک دہاڑے بھی لیٹ نہ کیتا جاوے، رب دے بھیجے ہوئے قرآن دا سمجھنا ساری زندگی لیٹ کر دیتا جاوے، پھر گھراں سکون کتھوں آسی، گھراں چین کتھوں آسی، گھراں برکتاں کتھوں آسی، گھراں رحمتاں کتھوں آسی۔ اور رب دا قرآن صرف اس واسطے نہ ہی اتریا کہ ایسا ہوتے صرف ختم پڑھ لئیے یا رولے بن ونجن تے چاہ کے نیاں دے بھی ہے قسمہ چاہوی اس دیا نا، اللہ دے قرآن دا ایک ایک حرف ساڑی زندگی سوارن واسطے اتریا۔ حضرت عمر فاروق ہے تو ایک اور انصاری صحابی ہے، ان آپس وچ واری بنائی ہوئی ہے۔ واری کیویں بنائی ہوئی ہے؟ کیونکہ ہن ساری دیہڑ حضور کول بہ کے پڑھے نہ تو گھر بھی تو چلاونا ہے نا، روٹی پانی دا بھی تو مسئلہ، اپنے کھا پی دا انتظام بھی تو کرنا، انہاں واری بنائی ہوئی ہے 2 براواں۔ ایک دیہڑے حضرت عمر فاروق ساری دیہڑ حضور کول بانا، جو قرآن اترنا انہاں سمجھنا، دوے برا مزدوری کرنی دیہڑی کرنی، جب دوے آنا ساری دیہڑ دا سبق حضرت عمر دوے برا نو سنانا، اگلے دیہڑے دوے برا آنا تے اس حضور دے دربار وچ بیٹھ کے سبق سیکھنا تے حضرت عمر دیہڑی کرنی، تے رات پونی تے اس کو جو حضور نے پڑھایا وہ سمجھنا تے سیکھنا۔ پتہ چلا قرآن دی کتنی اہمیت ہے کہ صحابہ دیہڑیاں چھوڑ کے بھی اللہ دا قرآن سیکھتے، انجے گل ہے کہ سانو تو دیہڑیاں کو نہیں چھوڑنیاں پڑنیاں، مفت دا قرآن دا فیض گھر گھر مل رہا، اے جلسہ قرآن دا فیض تقسیم کرن واسطے، اے مدرسہ صرف ایک نہیں جا تے مدرسے بنے کھلو قرآن دا فیض تقسیم کرن واسطے۔ لیکن میں معذرت دے نال عرض کردا ہوں بھائی ساڈی توجہ کتنی ساری قرآن ال، اساں اپنے اللہ سوچیے تو اسی کیا آنے پتر قرآن پا چھوڑیا تو شاید بکھا مارو ایسی روٹی کتوں کھاسی۔ اللہ تعالیٰ جنہ قرآن نو نسلاں دتیاں انہاں دے صدقے لوگاں دے گھراں چ ٹکر پیدا فرمائے، حقیقت والی گل جو جنہ قرآن نو اپنی محبت دیتی، جنہ قرآن نال پیار کیتا، رب انہاں دے صدقے لوگاں نے لنگر چلا چھڈے۔ قرآن پڑھن والا کدی بھکھا مر سکدا، قرآن والا کدی بے عزت ہو سکدا، قرآن والا کدی بے سکون ہو سکدا؟ اے میں حدیث پڑھ سکاں جا کے، اور یہ گل یاد رکھو ہے جڑا اج چھڈ کے بیٹھے ہیں نا، یہ نہ سمجھو کہ دی شکایت کوئی نہیں لگی۔ قرآن وچ رب دسیا کہ قیامت دا ڈے اسی تے وقال الرسول یا رب ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا، اللہ دے رسول شکایت کرے سے
کون شکایت کرے سی؟ جب رب دا یار شکایت کرے سی تو شکایت رد ہو سی بھلا؟ اس شکایت تے کسی نو نیاں دین دی بھلا گنجائش ہو سی؟ کوئی بہانہ مار سکسی اس شکایت دے سامنے؟ شکایت بھی رسول اللہ پہ کرے نے جنہ سفارش کرنی، جنہ تو ہٹ کے کسی سفارش ہی نہیں کر سکتی، جنہ صفات دا بوا کھولنا تو کسی اور شفاعت کرنی، جو انہاں شکایت لا چھوڑی تو ساڈا بن سی شکایت ہونی کہ فرماسن قال الرسول یا رب، اے میرے رب، ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا، میری امت میرے قرآن نو چھڑ دیتا ہے، میرے قرآن نو، میرے امت میری قوم قرآن نو چھوڑ دیتا ہے۔ قرآن ایک ایسی کتاب ہے 14ویں صدی بیٹھے ہیں، اسی نہ رسول اللہ نو ویکھیا تے نہ رسول اللہ دے صحابہ نو ویکھیا تے نہ صحابہ نو ویکھن آلیاں نو ویکھیا، تابعین نو ویکھیا تے نہ انہاں دے ویکھن آلیاں نو ویکھیا، تبع تابعین نو ویکھیا۔ ساڈے کول سچائی دی ضمانت کی ہے؟ رسول اللہ فرمانے جدن تک تواڈے کول قرآن راسی اے تواڈی سچائی دی ضمانت ہے۔ دنیا کائنات دے کسی بندے نو بھی چیلنج کر کے آکھ سکدے ہو اسی سچے ہیں، تے دلیل کیویں ہے؟ اللہ دا قرآن ہے۔ اس قرآن دیاں طاقتاں، اس قرآن دی وچ جتنے اللہ تعالیٰ نے جرتاں رکھیاں وہ اج بھی قرآن دے اندر موجود ہیں، بس صرف نیڑے لگن دی ڈھل ہے۔ جدوں قرآن دے لڑ لگ وساں اس وقت اللہ تعالیٰ قرآن دے صدقے سانوں بھی فیض عطا فرما دے۔ اے قرآن دی آیت ہے، اللہ فرماندا یا ایھا الرسول بلغ ما انزل الیک، اے میرے رسول جو میں تھواتے اتاریا یہ سارے دا سارا میرے بندیاں تک پہنچا دو۔ بلغ ما انزل الیک، جو تواڈے تے اتاریا گیا سارے دا سارا میرے بندیاں تک پہنچا دیو۔ فَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، اگر قرآن نہ پہنچ سکیا سارے دا سارا تو پھر رسالت دی ڈیوٹی تسی پوری نہیں فرمائی۔ پھر رسول اللہ پوری کیتی کہ نہ کیتی؟ قرآن صرف مسجد دے مصلے تے کھلو کے سنایا؟ نہیں، طائف دی وادی جو پتھر کھا کے بھی حضور نے قرآن سنایا۔ ڈیوٹی کہنے والوں لگی سی اللہ دی طرفوں۔ اے تواڈے سامنے بہ کے قرآن دی گل سنانا میرے جے بندے واسطے کوئی اوکھی کوئی نہیں۔ تسی دعوت دے کے بلایا، میں آیا، میں قرآن دی گل پہ سنانا، تسی اگو سبحان اللہ بھی آدھے پہ ہو، خوش بھی ہوندے پہ ہو۔ اس جا تے قرآن سنانا کہ جتھے سنن والے کے آکھن وقال الذین کافروا لا تسمعوا لہذا القرآن، پڑھن اللہ دے رسول قرآن تے کافر پرا کھلو کے آکھن اوئے رولا پاؤ اچا اچا تاکہ تواڈے کن چ آواز بھی نہ آوے، والغوا فیہ، سنو ہی نہیں قرآن تے رولے پاؤ۔ اس وقت قرآن پڑھ کے سنانا اے رب دے رسول دی سنت ہے۔ ان حالات دے سنانا کوئی اوکھا نہیں۔ جس وقت لوگ محبت نال پیش آ رہے ہوں، عزت احترام کر رہے ہوں، اس وقت سنانا کیڑا اوکھا قرآن دا۔ اس وقت بھی اللہ دے رسول نے سنایا جدوں کوئی سننا ہی نہ ہی چاہتا۔ اتو ہے کلام خدا تے سنان والے ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ تے طبیعت مبارک وچ اخلاص اتنا ہے، ایک روایت سنو آپے سمجھ آ ویسی کہ رب نے قرآن دے وچ مٹھاس کتنی رکھی ہے۔ مسجد حرام ہے جتھے کعبہ شریف ہے نا، سرکار دے اتنے جس لے قرآن اتردا ہے، سرکار راتی کھلو کے نے تھے بلند آواز دے نال، اچھی آواز دے نال قرآن مجید دی تلاوت فرماندے ہیں۔ ایک رات حضور تشریف لے آئے مسجد حرام دے وچ تے سرکار اچھی آواز نال قرآن پہ پڑھیں تے مسجد حرام دے وچ نا مکے دے 3 وڈیرے وڈیرے کافر وہ بھی بیٹھے ہوئے۔ نا کی سی یاد رکھیا ہے، ایک نا سی ابو جہل، یہ تو مشہور ترین نا ہے۔ دوسرا نا سی ابو سفیان، یہ بعد صحابی بنے، اس وقت مسلمان کوئی نہیں، کافراں دے سردار ہے۔ تے تریہ نا ہے احنس بن شریک، الف خے نون تے اگو سین، احنس بن شریک۔ یہ 3 وڈیرے وڈیرے کافر مسجد حرام وچ بیٹھے تے جدوں اللہ دے رسول قرآن پڑھنا شروع کیتا نا تے مست ہو گئے۔ انہاں چوں کسے کول اٹھ کے گھر نہ گیا یہ سارے اتھے ٹیک کے بہ گئے۔ حضور رات پوری قرآن پڑھتے رہے تو ایک کافر ہو کے قرآن سنتے رہے۔ سویرے ہوئی گھر ولن لگے نا جس لے 3 جدوں کٹھے ہوئے گلی دے وچ، ایک ہی دوے کو پوچھن بھائی کدوں آنا پیا، تو ایک دوے نو دس چھڑے انہیں بھائی راتی ایتھے وہ جڑے نبوت دے دعوے دار ہیں محمد صلی اللہ علیہ وسلم انہیں قرآن پڑھیا تو اسی سن دے رہے۔ وہ 3 پارٹی 3 بندے حضور دے نال مخالف سن،
انہیں آخیا خبردار، ایک دوے نے آخیا خبردار ساڈے قرآن سنن دا پتہ کسی اور نہ لگے، ورنہ سارے لوگ قرآن ال توجہ کر لے، ساڑی چودراہٹ ختم ہوئے، ساڑا وڈیرا پن ختم ہوئے۔ آپس ایک دوے نو آخیا نے بھائی اتھے کرو وعدہ کہ آج دی جو ہوئی 100 ہو گئی، تے ول کے کوئی بندہ ساڑے وچ قرآن سنے نہ آس۔ انہیں آپس ایک دوے نال وعدہ کر مارے، بے ایمان دا کیڑا وعدہ ہوندا، مکرن لگیا انہوں کیڑا ہی تکلیف ہونی۔ وعدہ کر ماریا، راتی 3 گھرے چ ستے نا، تے ہکی دے دل پہ خیال آوے بھائی جی میں پچھلی رات سونا آیا ہے تے اس پڑھیا ہے، آج بھی آئے ہو سن تے پڑھ دے پہ ہو سن، تے دل تانگ اٹھی بھائی میں بھی ونجا نا بلا سنا۔ پھر خیال آیا بھائی قسمہ چک کے آئے ہیں، وعدے کر کے آئے ہیں، میں کیوں ونجا، اسی تو آپس جماعت پوری دا وعدہ ہے بھائی نہیں ونجنا سنے۔ وہ ہکی دے دل خیال آیا بھائی بقایا 2 کیڑے ویدے پین میں تو ونج کے سنا نا۔ وہ تریند وچوں ایک نکلیا تے چھوپ چھپا کے آ کے مسجد حرام وچ بہ گیا تے رسول اللہ دا قرآن پہ سن۔ سیرت دیاں کتاباں وچ موجود ہے، دووے دے دل وچ یہ خیال آیا بھائی کل تے اس ویلے سن دے پے آستے تے بڑی میٹھی آواز آئی، آج بھی وہ آئے ہو سن تے پڑھ دے پے ہو سن۔ پھر دل خیال آیا بھائی قسمیں چاہیے ہوئیاں، پھر آکے باقی 2 ستے پے ہو سن تو وائیں نہ سن۔ تریے دے دل وچ یہ خیال آیا تے تریہ بھی اٹھ کے آ گیا مسجد حرام دے وچ، ایک پاس ایک بیٹھا، دوے پاس دوہ بیٹھا، تریے پاس تریہ بیٹھا، رب دا یار قرآن پہ پڑھدا تے کافر بہ کے پہ سنا۔ میں بڑی معذرت دے نال عرض کرے سا جو قرآن سن کے کافر دا دل بھی نہ بھریچے، بے مومن ہو کے قرآن تو تنگ پہ جاوے، اپنے اندر دی خبر لینی چاہیے دی کہ نہیں لینی چاہیے؟ ساڑا باطن گندہ کتنا ہو گیا، خراب کتنا ہو گیا، پلید کتنا ہو گیا۔ 3 سنن پہ سویر ہوئی سرکار تلاوت پوری کیتی تے واپس ونجن لگے تے گلی دے وچ 3 دا جوڑ ہو گئے، میل ہو گیا آپس دے وچ۔ ایک دوے نو آکھیا تو کیوں آیا، دوہ تریے نو آکھیا تو کیوں آیا، کل نہ ہی وعدہ کیتا بھائی نہ ہی ونجنا، وہ آکھیا میں تے آ بنیا چلو غلطی ہو گئی، دوہ انجے آکھے تے چلو آج وعدہ کرو جو ہو گئی 100 ہو گئی، آج تو بعد کوئی بھی نہ ویسی اس بندے دا قرآن سن۔ اے کتاباں سیرت دیاں دے وچ موجود ہے، جس لئے 3 رات آئی نا تے 3 رات پھر انہاں نو یہی تانگ اٹھی پڑھ دے پے ہو سن، میں گھر ستا پہ ہاں، پھر وعدے یاد آئے تے آکھے چلو کوئی نہیں دویں دوں نہ پتہ لگن دے ساں، آج میں ہور رات وینا، ایک بھی اٹھ کے آ گیا، دوہ بھی آ گیا تے تریجہ بھی آ گیا۔ پھر اللہ دے رسول دا قرآن پہ سن، واپس جانے ملاقات، پھر وہی گل، اگلی رات گھر چلے گئے پکا وعدہ کر کے بھئی ہون نہیں آئے۔ اس تو اگلی رات آئی نا تے جلے تانگ اٹھی تے ایک آکھیا بھئی میں ہن مسجد حرام وچ نہ وینا، میں اپنے نال دے دویں 2 بیلیاں کول وینا، اے جڑا احنس بن شریک ہے نا اس آکھیا میں وینا ابو جہل کول بھی تے ابو سفیان کول بھی۔ اج گل دا نکھیڑا تے کاروان، احنس بن شریک گیا نہ دوں دے کول تے جا کے آکھے یار 2 دیہاڑے سنی بیٹھے ہو 3 راتاں، سچی دسو بھائی دل تہاڈا آدھا بھائی جو کچھ وہ پڑھ دے پے وہ جھوٹا کلام ہے؟ ایک دوے نے آکھیا نے بھائی سچی دسو جو پڑھدا پہ ہے یہ جھوٹا کلام ہے؟ جڑا جواب ابو جہل دیتا تے ابو سفیان دیتا اس دا خلاصہ میں عرض کرے نا، انہاں آکھیا سیدھی گل اے وے بھائی ساڈا دل نہیں مندا بھائی وہ جھوٹا کلام ہے۔ وہ آکھیا پھر منیندے کیوں نے؟ جلے ڈیڈ اندروں تہاڈا دل آدھا پیا بھائی سچا، پھر منیندے کیوں نے؟ اس آکھیا بھائی گل سیدھی اے وے بھائی ایتھے لوگاں نو کھانے کھوائے اساں، چودراہٹاں کیتیاں اساں، حاجیاں نو پانی پوائے اساں، حاجیاں دے انتظامات کیتے اساں، تے اج ایدا کلمہ پڑھ کے دے متا تو باویت ساڈی سرداری کدے ویسے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت قرآن، اے حال ہے قرآن مجید دی عظمت دا کہ کافر بھی سنے تے کافر دا دل بھی آکھے بھئی یہ جھوٹا کلام یہ سچا ہی کلام ہے، تے کافر ایک باری سن لے تو انہوں گھر وچ سکون بھی نہ آوے۔ اور اپنا حال سنو، میں معذرت دے نال پھر عرض کرے سا بھائی اسا رمضان شریف دے وچ تاڑی ہوئی ہوندی او مسجد بھائی جس مسجد دا حافظ نہ این تراویاں پڑھاوے،
انج ہے کہ نہیں؟ اے ساڈی اپنی بدقسمتی جیڑا الحمد تو شروع کرے کہ پورے قرآن چوں ایک لفظ بھی سمجھ نہ آوے سوائے یعلمون تعلمون دے اسی اتھے جانے تے نا ساڈا کی ہے بھئی اسی مسلمان ساڈا کیا تعلق رہ گیا قرآن دے نال ساڈی کیا محبت رہ گئی اللہ دے قرآن دے نال یار کافر آ کے سنے تے کلمہ پڑھن والے دا دل نہ کرے سنن نو تے سمجھ لے اندر دی وچ کوئی بیماری پے گئی اے بزرگ حضرات بیٹھن سمجھدار لوگ بیٹھن ایک بیماری ہوندی لگ جاوے نا تے ماکھی جڑا ہے نا وہ بھی کوڑا لگدا انجے ہے نا اے بندہ بخار ہو ونجے بیمار ہو ونجے تے لون جتنا بھی کھادی رکھے انہوں پتہ ہی کوئی نہیں لگدا یہ بھی ہے کہ نہیں پر یہ مطلب تو نہیں بھائی لون دے وچوں نمکینی ختم ہو گئی تے ماکھی دی مٹھاس ختم ہو گئی یہ مطلب ہے بھلا ماکھی مٹھا ہے لون انجا نمکین ہے اینو کیوں نہیں پہ لگدا نمکین اے بیمار ہے اینو ماکھی مٹھا کیوں نہیں پہ لگدا اے بیمار ہے قرآن دے وچ آج بھی وہ چاشنی موجود ہے سن کیوں نہیں پہ لگدی اساں بیمار ہوئے پہ ساڈا اندر بیمار ہو گیا ساڈا من بیمار ہو گیا جس دی وجہ تو ساڈا دل قرآن دے نال لگدا بھی نہیں اے ٹی وی چلائی بیٹھے وہاں قرآن چل پاوے یا اذان ہون لگ پاوے بٹن بند اے موبائل دے اتنے کوئی ویڈیو ویدے بیٹھے وہاں کوئی انج دی آ جاوے تو انہوں سائڈ تے کر دیتا فوراً اے ساڈے اپنے حالات ہیں تے نا دے اسی کی ہیں مسلمان پھر اسی آدھے ہیں جی پتہ نہیں کلمہ پڑھیا تے قرآن بھی پڑھیا تے گھر وچ بھی پیا میں بڑے پیر فقیر پھری بیٹھا تے اتنے تویز لائی بیٹھا تے سکون کوئی نہیں آندا پیا تیرا وڈا پیر تیرے گھر دے وچ موجود ہے انجی گل ہے کہ نہیں سلطان باؤ فرمایا نا اے تن رب سچے دا حجرا وچ پا فقیرہ جاتی ہو نہ کر منت خاج خدر دی تیرے اندر آب حیاتی ہو شوق دا ڈیوا بال اندھیرے مت لبھی وٹ کھڑاتی ہو مرن تھی اگے مر گئے باہو جنہ عشق دی رمز پچھاتی ہو اے شیران دے وچ مطلب بھی سمجھنا انہاں فرمایا بھئی اے تن رب سچے دا حجرا کدے ٹکرا مرنا تے کدے پھرنا ایس تن دے وچ رب دے جلوے آندے وچ پا فقیرہ جاتی ہو اے اندر صاف کر کے جاتی پا تے رب دے جلوے نظر آ سکتا ہے نہ کر منت خاج خضر دی تیرے اندر آب حیاتی ہو کسے اور ال جان دی لوڑ ہی کوئی نہ پوسی تیرے اندر رب نے وہ دولت رکھی ہے جس دولت نو سنبھال لے تو مر بھی ونجے تو مردہ نہیں موت تینو مار سکدی اے صرف گلاں انج نہ سمجھایا کہ بانگا ہی دیندا بیٹھا اے حقیقت نے جس بندے دا تعلق اللہ دے قرآن دے نال سچا بن گیا انہوں آب حیات کسے ہور ول لین ونجن دی ضرورت نہ پوسی وہ باویں اس جہان تے اکھاں نوٹ بھی ونجے اکھاں بند ہون تو بعد بھی وہ زندہ ہو سی اے بالکل سچی گل ہے اے تواڈے نال ہی وسدن پیر سیال لجپار رحمت اللہ علیہ حضرت شاہ غوث بہاولک زکریا ملتانی اے خواجہ شمس الدین سیالوی دے جمن تو بھی 100 سال پہلے جدن ایس ایریے چاہیں آنا تے ایس جا تو لگے نا جتھے اج سیال شریف ہے تے تک کھلو کہ انہاں لمبے لمبے ساہ لینے نک کلو اس طرح مریداں پوچھا حضور ایتھے کھلو کے کیس سنگ دے ہو تو فرمایا ایس مٹی چو میں نو رب دے غوث دی خوشبو آندی جنہ لوگاں تعلق جوڑے انہاں دے دنیا تو آن تو پہلے مٹیاں بھی دس دیاں بھئی اس جاتے رب دے کامل بندے آنا رب دے فقیر آنا آسا کہ تھائیں زندگیاں گزار جاویے تے پتہ ہی نہیں ہوندہ بھئی اس جاتے کوئی وسدہ ہے جنائی وسدہ وہ دی وجہ ہے کہ لجپال شہد نال ساڑھا تعلق جے نہیں بڑھے اس لجپال قرآن دے نال تعلق بڑھ ویندہ تے مٹیاں جمن تو پہلے بھی دس دیاں ایتھے کسے رب دے بندے آنا وہ تعلق جوڑنا پوسی رب دے محبوب نو پتہ ہے بھئی قرآن دا فائدہ میری امت نو کتنا ملنا تاں واسطے روکن آلیاں ٹل آ کے روکیا پر رب دے محبوب سنان تو رکے بلا 23 سال لگے پورا قرآن سنان تے
کتنے سال؟ 23 سال. تے 23 سال کسی ایک دیہڑے بھی رب دے محبوب دی طرفوں سستی ہوئی ہوئے. طائف تا طائف رہ گیا. اے جڑے حضرات ویندے نے مکے مدینہ انہاں کول پوچھو مکے دے وچ ایک علاقہ اوکاز عین کاف الف زوئے اوکاز تے ذوالمجاز اتنے منڈیاں لگدیاں ہونیاں سن جویں اج کل نہیں جانوراں دیاں منڈیاں لگدیاں. اس وقت سامان وغیرہ اٹھاں وغیرہ دیاں منڈیاں لگدیاں سن. تے سرکار نو پتہ لگنا نا بھئی اوتھے رش ہے لوکی ڈھیر سارے کٹھے ہو گئے. سرکار اتنے ٹر جانا تے لوگوں کو قرآن سنا. کیوں کہ سنن قرآن تے ہدایت پاویں تے اللہ انہاں سیدھی راہ تے لاوے تے سیدھی راہ تے لگ کے دنیا بھی بچا لیویں تے اپنی آخرت بھی بچا لیں. میں قرآن دیاں صرف گلاں دسدا بیٹھا تے تسی سبحان اللہ دے بیٹھے ہو. تے سرکار جدوں قرآن سنائے او جڑے بے دانتے لوگ بے ہدایتے لوگ بے سمجھ لوگ انہاں کی کرنا معاذ اللہ سما معاذ اللہ حضور تے تھکاں سٹنی. تے سرکار نے اے تکلیف برداشت کرنی صرف تیرے تے میرے فائدے واسطے. کہ سرکار اس تکلیف تو پیچھے ہٹ کے بہ جانے میں سنیندا ہی نہ تے ساڈے تک قرآن اپڑدا کیوں؟ یہ قرآن نہ پڑھدا تو ساڈے کول ہدایت دی راہ لبھن واسطے طریقہ کیڑا ہونا ہے؟ سرکار ہے سارے دکھ برداشت کیتے صرف امت دی محبت واسطے امت دے پیار واسطے امت دے بھلے واسطے. میرے نال جو کرنا نے کر لو پر میں قرآن تو پورا سنا کے ہی ویسے. بدر دی جنگ لڑی عہد دی جنگ لڑی جہدے وچ سرکار دا چہرہ یکدس زخمی ہو گیا. اے وجود اطہر جڑا گلاب دی پتیاں نالوں بھی نازک تے جس چہرے دیاں قسماں رب بھی چاہے اس وجود اطہر چ خون وہن لگ پیا. لیکن سرکار دے پیر پیچھا نہ ہٹے. سرکار فرمایا قرآن سنا کے ہی رس. اور صادق تے امین آکھن والے دشمن بنے مکہ چھوڑنا پیا لیکن سرکار فرمایا قرآن ضرور سنے سا. نانا انج آیا تے گودی کھیلن والا دوترا پھر انج دا جمیا کہ اس آکھیا مسجد دا مصلی تو مسجد دا مصلی رہ گیا. جے نیزے دی نوک بھی آ گئی میں پھر بھی قرآن سنیندا رہا. نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت. میں معذرت نال کسی دا نام لے کے نہیں ساڈے بال بچیاں دے وچوں براواں دے وچوں کسی نوں آکھو اتھے کھلو کہ 2-4 سورتاں سنا انہوں سنانیاں اوکھیاں ہو ویسے بھاویں آندیاں ہی ہوویں تو انہوں شرم آسی. میں سنا باواں قرآن تو لوگ مینوں مولوی آکھے پہ رب دے رسول دا دوترا تے جنتی جوانہ دا سردار. ٹھیک ہے عظمت اتنی کہ جنہ دی خدمت واسطے اللہ فرشتے بھیجے تے جی نیزے دی نوک تے بھی چڑھ گئے قرآن پھر بھی پہ سنا وہ سانو سبق دین واسطے سنا رہے سن. بھئی قیمتی شے اتنی نے جے ایہ جے اوکھ بھی آ ونجے پھر بھی قرآن نو نہ چھڑیا جی. جیڑی شے قیمتی ہوئے نا وہ دی قدر پھر بہت ہی زیادہ ہی کرنی پوندی. انجے ہے کہ نہیں؟ ماڑی شے ہوئے تو پھر اوکھا سوکھا گزارا ہوئے نا جی دی قیمت زیادہ ہوئے نا وہ دے واسطے زیادہ ٹل لانا پونا زیادہ اوکھ بھی برداشت کرنی پونا. ایک قرآن دی قیمت اتھاؤں نظر آنی بھئی اس قرآن دی خاطر رب دے رسول اپنی اولاد قربان کر دی کیتی کہ کوئی نہ رسول اللہ اولاد قربان کرن تے اساں ایک بال بھی قرآن واسطے نہ دیویے ایک بچہ بھی ساڈا قرآن واسطے نہ آگے فقط کس خاطر اے پیٹ مبارک دی خاطر قرآن پڑھ گیا تے کھساں کتے. اے ایک بہت بڑے محدث ہیں شیخ محمد البغدادی رحمۃ اللہ تعالی علیہ نا یاد رکھے شیخ محمد البغدادی 7 سال دی عمر ہے بچہ کوئی بیٹھا ہو سی 7 سال دا تے پیو فوت ہو گیا ہے. بیوہ ماں پہ آکھے پترا تیرے ابے دی حسرت ہے بھئی میرا پتر قرآن پڑھ ونجیا تے پترا کوشش کر تو قرآن پڑھ گیا ہوں تو تیرے پیو دی روح بھی خوش ہو ویسے. بغداد دے علاقے دی گل ہے. شیخ محمد البغدادی ماں نو آکھیا اماں پڑھا نہیں تو کوئی نہیں میں لگا ہوا نا کسی مدرسے جا کے پڑھ لینا. لیکن اس وقت حالات ہے غربت دے اساں اجے تک غربت ویکھی نہیں سچی گل ہے حالات ماڑے ہے. جڑے مدرسے ونجن وہ آکھن بھائی پڑھائی تو دساں
رہائش بھی دساں پر کھانا نہ دے سکتے. ساڈے کول کھانے دا انتظام کوئی نہیں. جے پڑھنا ہی تو اپنے کھان پین دا انتظام خود کرنا پوس. بزرگ ساڈے بھوکے رہ کے گزارے کر سکتے ہیں، لیکن یہ جڑی مشینری یہ واسطے کھانا پینا بھی ضروری ہے. اس نو چلان واسطے جس لئے پڑھنا تو کوئی نہ کچھ کھانا. بعد میں آ کے وہ 7 سالاں دا پتر شیخ محمد البغدادی آکھیا اماں مدرسہ کوئی بھی ایسا نہیں جیڑا رہائش دے تے نال کھانا بھی دے، پڑھائی تو دینے تے میں ہن کے کراں. ماں آکھے چلو کھانے دا بندوبست میں کرے نہیں. پوری توجہ نال سننا. لوکاں دے گھر چ کے کام کرن لگ پے. کم کاج کر کے ماں اپنے بچے دے روزانہ دی روٹی پانی دا بھی بندوبست کرے تے ایک روٹی وادھو دی پکاوے. ایک روٹی وادھو پکاوے. جیڑی وادھو دی روٹی ہوئے وہ روزانہ چاہ کے سائڈ تے رکھ دے. جس لئے سوک ونجے نا انہوں توڑے دے وچ گٹو دے وچ پاچ. شیخ محمد البغدادی دی ماں محنت مزدوری کر کر کے ایک روٹی روزانہ دی بچا بچا کے 200 روٹیاں جمع کیتیاں. کتنی روٹیاں؟ 200. 90 تے 90 180 تے پھر بھی 20. 6 مہینے تے 20 دیہاڑے لگے. اے راشن جمع ہو رہا پتر قرآن پڑھنا. جس لئے اتنا وقت گزر گیا پھر اپنے پتر نو آدھی پترا جا قرآن پڑھے. اما اے پرابلم ہے، مسئلہ ہے. اس آ کہ پتر کھان پین دا بندوبست میں کیتی بیٹھی ہوں. اما کہ سکیاں روٹیاں دا گٹو چاہ کے ماں سامنے رکھ دے. 200 روٹیاں گٹوں دے وچ. ماں کیا ہے تیرے مدرسے تک پہنچان دے کہ اس مدرسے چ رہ کے اللہ دا قرآن پڑھ. اے تیری روٹی دا بندوبست. میں پوچھدا کوئی جیڑا ہی ماڑا گھرانے دا ہوئے 6 مہینے دی سکی روٹی کدے کسے کھادی؟ 6 دہاڑیاں دی بھی بے ہی روٹی پرانی کوئی نہ کھاسی. تے 6 مہینے دیاں جڑیاں ہوئیاں روٹیاں چاہ کے شیخ محمد البغدادی پڑھن ٹر پے. اے گل میں کتاب وچ پڑھی، حقیقت والی گل ہے. واہ جگرے ہے انہاں بندیاں دے. تے اصل طاقت بندے دے جگر دی نہ آئی جدوں بندہ کوشش کردا رحمت خدا دی آوے. 6 مہینے دیاں 200 روٹیاں چاہ کے شیخ محمد البغدادی پڑھن گئے. تے روزانہ انہاں دے وچوں ادھی روٹی ٹروڑن دریائے دجلہ دے کنارے آ کے باہمن تے پانی دے وچ روٹی رکھ چھڑین بھائی تھوڑی نرم ہو ونجے. جس لئے پانی دے وچ پئی روٹی تھوڑی جی نرم ہو جاوے تے اس نو کڈن تے کھاویں. تے کھا کے آسمان ال منہ کر کے آکھن مولا تیرا لاکھ شکر ہے لوکاں دیاں پلیٹاں چ جتنا سالن دتا ہی وہ مک ویندا، میں نے جیڑا سالن دتا ہی وہ مکدا بھی نہیں. میں دسو بھائی اتنا شکر کرنا ہے رب دی رحمت تو بغیر نہیں ہو سکتا. اساں مرو پلاؤ کھا کے بھی رب دی نہ شکری کریے. اس بچے دی کتنی شکر گزاری ہو کہ مولا تیرا شکر ہے لوگوں نے سالن مک وینے میرا سالن مکدا ہی نہیں. کیوں سالن دا کی آیا بلا وہ دریا دا پانی نا کہ میرا سالن مکدا ہی نہیں، روزانہ ہی بھرے آئے. حسن اتفاق سمجھو یا رب دی قدرت کاملہ سمجھو. جدوں 200 روٹیاں مکیاں اداں اس بال دا قرآن بھی پورا ہو گیا. قرآن پورا ہو گیا. ہوں ڈڈ ہو کے تے خوش ہو کے گھر پہ آوے بھائی ماں نو دسیساں خوش ہو سی ماں ابے میرے دی حسرت آئی تے میں وہ حسرت اج پوری کر کے وینا پیا. خوش ہو کے آ جی میں کسی دی خوش قسمتی نال بال حافظ ہو ونجے تے رمضان شریف ختم کرے تے خوشی نال گھر جا کے ماں تے پیو نو ملدا منہ متھا چومیندا. وہ گھر گئے بھائی میں ماں در پنج کے دساواں آ کے اپنے دروازے تے نا خوشی نال زور دے نال دروازہ کٹن لگ. جلدی اماں آوے تے دروازہ کھول. دروازہ کوئی نہ کھلیا. گواڈیاں دے گھروں بڈھی نکلی. اس آکھیا کاکا کی ہے؟ اس آکھیا ہے گھر وچ میری ماں آئی تے میں پڑھن گلیا سی تے میں اج پورا کر کے آیا کھلوتا. پتہ نہیں اماں دروازہ کیوں نہیں پہ کھول دی. بڈھو دی ہنجوں آ گئیاں تے رو کے آدھی بھائی کاکا تیری ماں فوت ہو گئی. بچہ پڑھن گیا ہویا تے پیچھے والدہ فوت ہو گئی. گواڈن آکھیا بھائی کاکا میرے کو رہو میں تن بال بنا کے پتر بنا کے اپنے کو رکھ سا. اس کاکے آکھیا نہیں پہلے میں میری ماں دی قبر تے لے آئی. ماں دی قبر تے آ کے نا کھلو کے بچے نے آکھیا اماں جس قرآن نو پڑھن واسطے میں نے بھیجیا ہی نا اج میں پورا کر کے آیا کھلوتا.
اے گل ماں نال کیتی تے ایک گل رب رحمان نال بھی کیتی. آکھیا یا اللہ میری ماں دی محنت تے کوشش دے نال میں پڑھیا تے میرے پیو دی حسرت آئی. یا اللہ میرے اس پڑھے دے صدقے میرے ماں تے پیو دی قبر نو بھی نور بڑھا دے. شیخ محمد البغدادی ستے تے راتی خواب وچ ویکھیا کہ ماں بھی کھلوتی تے پیو بھی کھلوتا تے شاباش پہ دیویں تے نال پہ آکھن پترا مبارک ہووی تیرے قرآن دے صدقے نال اللہ نے ساڈی قبراں نو بھی نورانی بنا چھڑیا. میں کسی دیاں ڈگریاں تے اعتراض نہ کریندا تے نہ کسی دی تعلیم دے تے اعتراض پہ کرنا، لیکن رب دے گھر وچ بیٹھ کے قسم خدا دی چاہ کے پہ آکھدا بھئی دنیا دے شعبے دی وڈی تو وڈی ڈگری لے لے کوئی بندہ، اس ڈگری دے صدقے دے نال ماں تے پیو دا کوئی ایک گناہ بھی معاف کوئی نہیں ہونا. اے سچی گل جے تے قرآن دے 4 لفظ بھی پڑھ لے تے اللہ ماں تے پیو نو بھی جنت عطا فرما دے. اور ساڈے جتنا کوئی بے وقوف ہو سی بھئی کتنا گھاٹے دا سودا کریں دے بیٹھے او نور خدا دا چھوڑ کے اور رب دا او کامل فرمان چھڑ کے جس فرمان نو پڑھن واسطے صحابہ سالاں دے سفر کیتے، محنتاں کیتیاں، کوششاں کیتیاں. اے ساڈے بزرگاں اے تکلیفاں اٹھائیاں، مصیبتاں برداشت کیتیاں، لیکن انہاں سانو دسیا بھئی قرآن تو بغیر تہاڈی زندگی کچھ بھی نہیں. اس قرآن نو چھڑ کے اساں سمجھیے عزت پاوے ساں اوکھی گل ہے، سکون پاوے ساں اوکھی گل ہے. کروڑاں دا بھی مالک ہووے تے رب دے قرآن نال اگر تعلق نہ ہووے نا میں مسیتی بیٹھا سکون نہیں لب سکدا. تے بھکھا محتاج مزدور ہووے جنوں رب دے قرآن نال، رب دے محبوب نال، رب دی ذات نال محبت تے پیار ہووے، وہ باویں ستا ہویا ہی روڈ تے ہووے نا اللہ اس نو بھی سکون دی دولت عطا فرما دے. اے بالکل سچی گل. اے شیخ محمد البغدادی تو غیر معروف جے بندے ہے، اے اپنے غوث پاک 11ویں والے پیر جنہاں نو پیراں دا پیر آکھدے ہو، انہاں دے بارے بھی انہاں دی سیرت دیاں کتاباں وچ لکھیا ہوا موجود ہے کہ جدوں او بغداد پڑھن گئے سن نا اس وقت ماں انہاں دی بھی بیوہ ہوئی کہ اولاد دے وچوں وڈے پتر بھی حضرت شیخ عبدالقادر جیلانی ہے. اماں کو اجازت منگی حبینی للہ، اماں میں نے رب دے راہ تے نا وقف کر چھوڑ، رب دی راہ تے دے چھوڑ. واذنی، اماں میں نے اجازت دے لاشتغل بالعلم الی بغداد، تاکہ بغداد ون کے میں قرآن پڑھا. ماں پتہ کی آکھے؟ ماں آکھے پتر بیوہ عورت دا سہارا او دا بال ہی ہوندا تے اولاد وچ وڈا پتر سہارا ہوندا. میریاں نظراں تیرے تے آئیاں لیکن تو مطالبہ جڑا کر چھوڑیا نا دے سامنے نہ نہیں ہو سکدا. کہندی گل ہے یاد رکھیا ہے مہینے بعد 11ویں دے چاول کھانے سوکھن پر غوث پاک دے نقشے قدم تے چلنا اوکھا. اے بھی یاد رکھیا ہے صرف چاول کھان نال غوث پاک دا فیض نہیں ملنا، غوث پاک دا فیض غوث پاک دی تابعداری نال ملے. انجی گل ہے کہ نہیں؟ وہ بولو تو صحیح. اے تواڈے علاقے دا حکیم ہوے، کوئی منیا پرونیا حکیم ہوے تے وہ دوائیاں دی پھکی پوڑیاں بنا کے تہاں دے چھڑے تے تسی گھر وائیں کے اس حکیم دے نام دی دیگ پکا کے کھا ونجو تے دوائی نہ کھاؤ، صحت ہو ویسی. شفا اس وقت تک نہیں ہونی جدوں حکیم دی دیتی ہوئی پوڑی نو نہ کھا جا. انجی گل ہے کہ نہیں؟ 50-100 بندہ سج کے تے او دے وچ بیٹھ کے بیمار بندہ حکیم دی تعریف چا کرے بھائی حکیم صاحب بڑے قابل ہیں تے حکیم صاحب انجن تے حکیم صاحب انجن، شفا یاب ہووے سی. شفا تاں مل سی جدوں انہاں دی دتی ہوئی دوائی تے نسخہ استعمال کرے سی. غوث پاک دے قصیدے پڑھن نال غوث پاک دا فیض نہ مل سی، فیض تاں مل سی جدوں دے نقشے قدم تے چل سی. غوث پاک دی ماں آکھیا پترا ہاں سہارا لیکن میں اللہ دی راہ تے تینوں وقف کیتا جا پڑھن واسطے. شیخ محمد البغدادی دی ماں دی تو ہور گل ہے، لیکن غوث پاک جس لے گھروں ٹرن لگے نا تے ماں آکھیا پترا ویندا پہ اللہ دی راہ تے پڑھن واسطے آخری ملاقات کیتی وا. گل سمجھ تو نہیں آئی میرے خیال کہ مطلب ہے پترا آخری ملاقات کیتی وا مطلب تو پڑھ کے ول کے آسیں تو تیری میری ملاقات کوئی نہیں ہونی اس جان تے نال ماں دسیا پترا اگلیاں ملاقاتاں دیں قیامت دے پئیاں ہو سی. اس بال نو تو پتہ ہی کوئی نہ شیخ محمد البغدادی نو کہ میری ماں پیچھے فوت ہو گئی.
ਤੇ ਜਿਸ ਪੁੱਤਰ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਵੇ ਬਈ ਮੈਂ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਤੇ ਵਾਪਸੀ ਮੁਲਾਕਾਤ ਹੀ ਨਹੀਂ ਹੋਣੀ ਮੇਰੀ ਮਾਂ ਦੇ ਨਾਲ, ਉਹਦੇ ਪੈਰ ਫਿਸਲ ਸਨ ਕਿ ਨਹੀਂ, ਪਿੱਛਾ ਹਟ ਪੋ ਸੀ ਕਿ ਨਹੀਂ। ਭਾਈ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਜੇ ਇਤਨਾ ਹੀ ਨਾ ਮੁਸਲਮਾਨ ਬੰਦਾ ਵੀ ਤਾਂ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਬਣਿਆ। ਫਿਰ ਇਹ ਸਦੀਆਂ ਗੁਜ਼ਰ ਗਈਆਂ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਦਾਦਿਆਂ ਪੜਦਾਦਿਆਂ ਦੇ ਨਾਂ ਵੀ ਭੁੱਲ ਗਏ। ਇੰਜ ਗੱਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਇਹ ਕਿਸੇ ਕੋਲ ਪੁੱਛ ਲਓ ਪਿਓ ਦਾ ਕੀ ਨਾਂ ਹੈ, ਦਸਾ ਛੁੜੇ ਸੀ, ਦਾਦੇ ਦਾ ਕੀ ਨਾਂ ਹੈ, ਦਸਾ ਛੁੜੇ ਸੀ, ਪੜਦਾਦੇ ਦਾ ਕੀ ਨਾਂ ਹੈ, ਦਸਾ ਛੁੜੇ ਸੀ। ਜੇ ਚਾਰ ਪੁੱਛਤਾ ਪਿੱਛਾ ਵੰਜੋ ਤਾਂ ਖੂਨ ਹੈ ਉਸ ਦਾ ਤੇ ਨਾਂ ਵੀ ਕੋਈ ਨਾ ਆਂਦਾ ਉਸ। ਇੰਜ ਗੱਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਗੌਸ ਪਾਕ ਦੀ ਨਸਲ 'ਚੋਂ ਆਏ ਹਾਂ, ਸਾਡੇ ਵਿੱਚ ਖੂਨ ਹੈ ਗੌਸ ਪਾਕ ਦਾ। ਅਸੀਂ ਕਿਹੜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਔਲਾਦ ਹਾਂ। ਤੇ ਅੱਜ ਸਦੀਆਂ ਗੁਜ਼ਰ ਗਈਆਂ, ਸਾਡੇ ਬਾਲ ਕੋਲੋਂ ਵੀ ਪੁੱਛੇ ਭਾਈ ਗੌਸ ਪਾਕ ਕਿਹਨੂੰ ਹੈ, ਤਾਂ ਉਹ ਦੱਸਿਆ ਸੀ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਦਾ ਨਾਮ। ਕਿਉਂ ਜਿੰਨਾ ਮਿਹਨਤਾਂ ਕੀਤੀਆਂ ਰੱਬ ਉਹਨਾਂ ਨੇ ਰੰਗ ਵੀ ਇੰਜ ਲਾਏ, ਫਜ਼ ਕੁਰੂਨੀ ਅਜ਼ ਕੁਰਕੁਮ, ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਹੋ ਵੰਜੋ ਜਹਾਨ ਸਾਰਾ ਤੁਹਾਡੇ ਤਜ਼ਕਰੇ करे ਲੱਗ। ਮਾਂ ਦੱਸ ਛੋੜਿਆ ਪੁੱਤਰਾ ਵਾਪਸ ਆਸੇ ਤਾਂ ਮਾਂ ਕੋਈ ਨਾ ਲੱਭਸੀ ਆ। ਸਾਡੇ ਜੇ ਉਹਨਾਂ ਤੋਂ ਰੁਕ ਨਾ ਜਾਣਾ ਵੀ ਚਲੋ ਮਾਂ ਦੀ ਰੁਖਸਤੀ ਹੋ ਲੈਵੇ ਤੇ ਪਿੱਛੇ ਪੜਦੇ ਰਸਾਂ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਮਾਂ ਦੱਸਿਆ ਤੇ ਪੁੱਤਰ ਫਿਰ ਵੀ ਜਾ ਕੇ ਕੁਰਾਨ ਤੇ ਦੀਨ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਮਦਰਸੇ ਗਿਆ। ਹਜ਼ਾਰਾਂ ਹਕਮਤਾਂ ਹੁਸਨ ਰੱਬ ਦੇ ਪਾਕ ਬੰਦੇ ਦੇ ਅਮਲ ਸ਼ਰੀਫ ਦੇ ਅੰਦਰ। ਲੇਕਿਨ ਜੋ ਹਕਮਤ ਮੈਂ ਨਾ ਚੀਜ਼ ਨੂੰ ਸਮਝ ਆਈ ਉਹ ਇਹ ਹੈ ਕਿ ਮਾਂ ਵੀ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਦੱਸਿਆ ਬਈ ਚਾਵਲ 11ਵੀਂ ਦੇ ਖਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਇਤਨਾ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗ ਵੰਜੇ ਨਾ ਬਈ ਗੌਸ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਦਾ ਜਜ਼ਬਾ ਕਿਤਨਾ ਡਾਢਾ ਆਇਆ ਕਿ ਮਾਂ ਦੇ ਵਿਸਾਲ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਵੀ ਗੌਸ ਪਾਕ ਪਿੱਛਾ ਨਾ ਹਟੇ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਫਿਰ ਵੀ ਗਏ, دین پڑھن پھر بھی گئے کہ قرآن تے دین دی خاطر اپنی زندگی وقف کر چھڈی کہ غوث پاک دس دیتا ماں جیسی نعمت بھی جا رہی ہوئے وہ دے جان دا غم بعد چ مناوی رب دے دین نو پڑھن دا سبق پہلے جا کے پڑھ کہ غوث پاک نے سانو سبق دیتا اے کرے سو تو فائدہ ہو سی جے نہ کرے سو تو فائدہ کوئی نہ ہو سی پھر اگا پڑھن گئے ہن وقت تھوڑا میں ساری گل عرض کراں تو ٹائم تھوڑا ہے جس ویلے بغداد دے بوے تے پہنچے نا اے ہن ساڈیاں سہولتاں تو بہوں ہو گئیاں ہن مدرسے دے وچ اے باویں ماڑا جہا ہی مدرسہ تو پکھے لگے ہوئے کہ نہیں تلے صفاں بھی بچھیاں ہوئیاں کلیناں بھی بچھیاں ہوئیاں طالب علماں نوں جتنی ہو سکتی سہولت دیتی جانی پانی بھی ٹھڈا مل جاندا غوث پاک جدوں بغداد پڑھن گیا تو بغداد شہر دا جڑا انٹری گیٹ ہے نا جتھوں وڈا گیٹ جویں شہراں دے وچ پناہاں پائیاں ہوئی ہوندیاں تے وڈے وڈے گیٹ ہوندے اس گیٹ جو اندر ہون لگے تو حضرت خضر علیہ السلام آ گئے کون آ گئے تیرے اندر آب حیاتی ہوئی جب محنت کرے سن تو خضر آپ ہی آ کے مل سن اور بال دے راہواں دے وچ کون آ گئے خضر علیہ السلام آ کے فرمایا پترا ایتھے بہ جا اے بغداد دے دروازے تے کی کر جدن تک میں اجازت نہ دیواں اس وقت تک تو بغداد وچ وڑنا ہی نہیں میں تھوڑے کول پوچھدا ساڈے صبر دے پیمانے لبریز ہو ویندے ہے کہ نہ ہو کسی دے انتظار وچ سن بانا پوے میں شکوہ نہ کرنا ویسے عرض کر رہا محفل وچ بیٹھے تو بھی کافی دیر ہو گئی میں ہور تھوڑا جہا لیٹ ہوئے نا تو تمہیں پریشانی تو ہور بن ویندی ہے کہ نہیں بن 7 منٹ بھی برداشت کرنے اوکھے ہو ویندے کہ نہیں ہو ویندے خضر علیہ السلام فرمایا پترا بغداد نہیں وڑنا جدوں تک میں دوبارہ اجازت نہ دے تے میں پوری ذمہ داری نال کتاباں دے حوالے سامنے رکھ کے پیارز کرداں غوث شیخ عبد القادر جیلانی غوث اعظم پیراں دے پیر بغداد شہر دے دروازے تے 7 دہاڑے نہیں بیٹھے 7 ہفتے نہیں بیٹھے 7 مہینے نہیں بیٹھے 7 سال بیٹھے رہے کتنا بیٹھے رہے کتنا تھوڑی مدت ہے آج کل کسی نے دسیے نا عالم کورس بچے نو کرا دے عالم بنا دے تے اگلا پوچھے کتنا عرصہ لگتا ہے تے بندہ کہ 8 سال تو کہ 800 ایم اے کرنا بھاویں 16 سال لگ ونجن اتوں پتہ نہیں کتنے 15 کورس انہاں دے پتہ نہیں کتنے سال تے لکھاں روپیہ خرچ ہو ونجن ادوں پرواہ ہی نہیں اللہ دے دین دے 8 سال سن کے بھی تکلیف ہونی شروع ہو گئی ایتھے تو 8 سال جی داخلہ بغداد دے شہر وچ بھی نہیں پیا ہوندا تے 7 سال غوث پاک بوئے تے بہ کے کیا کیتی گرمی بھی آئی ہو سی تے سردی بھی آئی ہو سی
ਧੁੱਪਾਂ ਵੀ ਲੱਗੀਆਂ ਹੋ ਸਨ ਤੇ ਸਰਦੀਆਂ ਦੇ ਮੀਂਹ ਵੀ ਪਏ ਹੋ ਸਨ। ਮੈਂ ਮਸੀਤੀ ਬੈਠਾ, ਮੈਂ ਨਹੀਂ ਕਿਸੇ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹਿਆ ਤੇ ਨਾ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਸੁਣਿਆ ਬਈ ਗੌਸ ਪਾਕ ਉੱਤੇ ਛਪਰਾ ਪਾ ਕੇ ਬੈਠੇ ਰਹੇ ਹੋ। ਨੰਗੇ ਆਸਮਾਨ ਦੇ ਥੱਲੇ 7 ਸਾਲ ਗੁਜ਼ਾਰੇ। ਬਜ਼ੁਰਗ ਪਤਾ ਕਿ ਆਖਦੇ ਨੇ ਬਈ خواجہ خضر حضرت خضر علیہ السلام دے روکن دے وچ ہزاراں حکمتاں ہو سن۔ بزرگ فرمانے روکیا کیوں؟ وجہ اے وے وہ فرمانے جدوں حکیم کوئی دوائی تیار کردا نا، کشتا تیار کردا تو کسی نہ کسی شے نو او آکسی بھئی ایس شے نو اتنے دیہاڑے دھوپ تے رکھ کے سکا، ایس شے نو بنا کے اتنے دیہاڑے چھاں تے رکھ کے سکا تاں اس شے دی تاثیر بن سی تے تاں اے نسخہ تانوں فائدہ دے سی۔ علماء فرمانے وجہ یہ ہے کہ خضر علیہ السلام جان دے ہے حضور دی امت دا سب تو قیمتی کشتا شیخ عبد القادر جیلانی ہے۔ اتنا عرصہ دھوپ تے باوے، اتنا عرصہ چھاں تے باوے، اتنا عرصہ میاں تے باوے، اتنا عرصہ سردی گزارے تے رب پھر اس کشتے نو طاقت اتنی عطا فرماسی کہ بیٹھا زمین تے ہو سی، زبان اس دی ہل سی تے رب اس دی زبان دے نال مردیاں نو بھی زندگی عطا فرماسی۔ اے حکمت ہے سیدنا خضر علیہ السلام دے روکن دے وچ کشتا پہ تیار ہوندا حضور دی امت واسطے کہ جنا پڑھ کے ونجے تے حضور دی امت دا فائدہ کرے۔ میں گل سمیٹن والے پاسے آواں کہ حضرت غوث اعظم جس لے پڑھیا نا، پڑھن والیاں گلاں کراں تو پھر اتھے ہور زیادہ ٹائم لگ ویسی۔ جس لے پڑھ کے سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی آئے نا واپس، اس لئے صرف مسلح تے بہ کے نظرانے نہیں بٹورے مریداں کو۔ رسول اللہ دا آرڈر آ گیا بھئی پترا جو پڑھے ہی نا اے میری امت نو سنا، میری امت نو اے ممبر تے بہ کے واز کرنا کوئی چھوٹی جئی جا نہیں، انہوں اگر بندہ سمجھے تو بہت وڈی ذمہ داری ہے۔ مصیبت یہ ہے کہ ممبر چڑھ رہی ہے جائے لوگوں دے ہتھے گئے للو پنجو دے ہتھے، اگو ساڑی اپنی قسمت خراب ہے جس کان تے ہاتھ رکھ کے لمبی سور بننی نا، ایسا انہوں نے 40,000 بھی دینا باویں انہوں اللہ دے قرآن دا ایک حرف بھی سدھا پڑھنا نہ آ۔ یہ ساڑا اپنا دکھ، لیکن یہ ممبر رسول ہوئے جس ممبر تے کدی حسین باندھا یا کدی عبد القادر جیلانی باندھا ہے، یہ کوئی عام جا نہیں۔ ایس ممبر تے یزید بان لگیا ہے تو حسین آکھیا تو قابل ہی نہ لے آ تھلے، تیری حیثیت ہی نہیں اتھے بان دی۔ گل کرن دا مقصد ہے بھئی اتھے بان دی بھی کوئی حیثیت ہونی چاہیے۔ غوث عبد القادر جیلانی جس لے پڑھ کے آئے نا تو سرکار آیا کہ فرمایا پترا سنا نا انہوں جو پڑھ کے آئے ہو۔ کچھ دیر ہو گئی، سرکار تشریف لے آ کے فرمایا پترا دیر کیڑی گل دی؟ مولا علی بل کے آئے پھر پترا دیر کیڑی گل دی؟ حضرت میں اجمی ہاں تے اے لوگ عربی میں نے آندی ہے لیکن جنہاں دی مادری زبان ہوئے انہاں دے نال عربی سمجھانا تے گل کرنی میرے واسطے اوکھی ہے، تو میں انہاں کیویں تبلیغ کراں تے کیویں سمجھاواں؟ مولا علی فرمایا منہ کھول، اپنا لعاب دان غوث اعظم دی منہ وچ رکھیا، او کشتہ اتھے بھی تیار ہویا، اے اس کشتے دی مجون پہ بن دی، مشکل کشا شیر خدا دا لعاب دہن پہ پوندا۔ فرمایا چل ہون بہ کے لوگوں نے سنائیا، بولنا تیرا کم ہے، دلاں دے وچ اثر کرنا رب رحمان دا کام۔ پھر کتابیں چ لکھا ہے موجود ہے بھائی شروع کیتا نا آپ نے واز کدی 4 بندے کدی 5 بندے کدی 7 بندے تے کام کریندے گئے تے غوث اعظم دی مجلس اتنی وڈی ہو گئی بھائی جتوں تک نگاہ ویندی ہے توڑ تک بندہ ہی بندہ بیٹھا ہوا، تو سپیکراں دا دور کوئی نہیں تے اللہ نے غوث اعظم دی زبان وچ اتنی طاقت رکھ چھڈی ہے کہ ایتھے بہ کے بولن ہا تے جویں پہلے بندے نو سنیندا ہا اسی طرح آخری بندے نو بھی سنیندا۔ جڑی خاص گل میں عرض کرنا چاہندا وہ اے تے اسے گل تے میں اپنی تقریر نو ختم کر دے سا کہ سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ نے ایک مدرسہ بنایا ہے بغداد دے وچ۔ آپ دے زمانہ پاک وچ بغداد وچ آ گیا طاعون، ایک بیماری ہے، وائرس آکھ لو جدید زبان دے وچ، وبا آکھ لو، وبا آ گئی تے وبا اتنی پھیلی جو کتاباں دے وچ موجود ہے کہ ایک دن دا بغداد دے وچ 1000 بندہ مرن لگ گیا۔ شدید ترین وبا ہے اے کرونا وائرس، بھاویں آیا بھاویں نہیں آیا، جو کچھ ہویا اللہ معاف کرے
یہ اتنی ہلاکتیں نہیں ہوئیں بھئی اساں کسی وڈے شہر دے بارے کھاں بھئی ایک دیہاڑے 1000 بندہ اتنے مر گیا، انج نہ وبا بغداد قاؤن دی اتنی پی گئی بھئی 1000 بندہ ایک دیہاڑ دا مرن لگ گیا۔ لوکی سیانے ہیں، لوگوں کو پتہ ہے بھئی نے بیماری نو سائنسدان نہیں حل کرنا، رب دے کسی فقیر حل کرنا۔ ادھے ادھے دھکے کھان کی کوئی ضرورت، سیدھا رب دے کسی فقیر حل جاؤ۔ ہوں تو مصیبت یہ پی گئی تو بیماری دا نا تو ادھر رب دے فقیراں دے دروازے ہی بند کر دیتے، اے مصیبتیں بن گئی۔ او قوم آئی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ، حضور بیماری آ گئی، لوگ مردے پین کہ کوئی علاج، کوئی مہربانی تسی کرو۔ اے میں پوری ذمہ داری نال، کسی مولوی ہوئے کوئی بھی ہوئے، میں حوالہ پیش کرنا میری ذمہ داری ہے۔ غوث پاک پتہ کیا جواب دیتا؟ تویز لکھ کے بھی نہیں دیتا۔ یہ نہیں مطلب بھائی تویز لکھنا ہی تے دینا ناجائز ہے، نہ یہ بھی کوئی غلط مطلب نہ لے، پھوک مار کے دم بھی نہ کیتا، یہ بھی یہ نہیں مطلب بھائی یہ ناجائز سی۔ غوث پاک پتہ کیا کیتا؟ آپ نے فرمایا اوے لوگو جاؤ میرے مدرسے دیاں قداں نال جیڑا لگیا گاہ، او گاہ پٹو تے مریضاں نو کھواؤ، اللہ اس گاہ دے صدقے نال بھی مریضاں نو شفا عطا فرما دے۔ ایم کتاباں دے وچ لفظ موجود ہے کہ میرے مدرسے دیاں قداں نال لگے ہویا۔ سائنسدان کو پوچھو تو واقعی تو بیماری ہے نیری، یہ جو جراثیم ہو سن، پر جیڑی گھا دی بوٹی بھی کسی رب دے فقیر دے استانے دی قد نال لگ گئی، رب نے اس دے وچ بھی شفا رکھ دیتی۔ اے جٹ پہلے تو میں یہی دسیا بھائی خضر علیہ السلام 7 سال با آیا تے کی کرنا سی؟ کشتے نو طاقتور بنانا سی، تے اے اج کشتہ طاقتور بنیا پیا جے کہ ہاتھ دیاں طاقتاں تے دور دی گل ہے، منہ دی پھوک دور دی گل ہے، جتھے نگاہ پہ جاوے اودی تاثیر تے بڑے دور دی گل ہے۔ جس مدرسے چ غوث اعظم بہ گئے اس مدرسے دیاں قداں نال جڑا گاہ لگ گیا، رب نے اودے وچ بھی شفاواں پیدا فرما دی۔ کتاباں چ موجود ہے، لوگاں پہ گئے، لوگ گاہ پٹ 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 کے مریضاں نو کھوایا، بیمار جی ہے مریض ٹھیک ہوندے گئے، بیماری دے حساب نال تے بندے دے حساب نال اجے مریض پورے کوئی نہ ہوئے تے گاہ ختم ہو گیا۔ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کول پھر آئے بھائی حضور کے کراں؟ فرمایا میرے مدرسے دے کھوہ تو بھرو پانی تے جنہوں ایک قطرہ بھی نصیب ہو گیا اللہ انہوں بھی شفا عطا فرما دے۔ اے کیوں کیتا؟ جو حکمت میں ناچیز نو سمجھ آندی پئی ہوئے ہے کہ غوث اعظم دسنا چاہندے ہے کہ لوگ مینو پیراں دا پیر بھی منسی، غوث اعظم بھی منسی، پیر دستگیر بھی منسی، انہاں لوگوں نو یہ سبق مل جاوے کہ جڑا مین غوث مندا وہ مدرسے نو گھوریاں ہوئیاں نگاہاں نال نہ ویکھے، مدرسے نو محبت دی نگاہ نال ویکھے، دیاں قداں چوں بھی رب شفاواں عطا فرماندا۔ اے مقصد سی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا۔ دسنا چاہندے سن بھائی جس 4 دیواری دے اندر قرآن پڑھیا جاوے تے قرآن پڑھایا جاوے، اتھے پڑھن دی برکت تا وکھری رہ گئی، رب اتھوں دیاں اٹاں دے وچ بھی بیماریاں دیاں شفاواں پیدا فرما دے۔ غوث اعظم لوگاں نو یہ دسیا کہ مدرسے دے ارد گرد گھاہ دے وچ بھی اللہ تعالیٰ قرآن دی برکت دے نال تاثیر رکھ چھوڑی کہ جیڑا نیڑے لگدا ویسی اللہ تعالیٰ انہوں برکتاں دیندا ویسی۔ جتنا ہو سکے جتنا دے سکو ٹائم اللہ دے قرآن واسطے دیو۔ آج تک جتنی غفلت ہو گئی رب دا او دربار ہے جتھے ون کے آکھو نا غلطی ہو گئی، رب اے نا اسی پراں ون ہونا تک کتھے رہاں، بس ایک واری ونجن دی ڈھلے تے رب دی رحمت فرماسی آ ون۔ حدیث قدسی دا ترجمہ پہ کرنا، نبی علیہ السلام دی حدیث ہے رب دا فرمان ہے کہ رب فرماندا کہ من اتانی شبرن اتیتہ ذراع، جیڑا بندہ میری رحمت وال ایک گٹھ آوے، ایک گٹھ اینی ساری، اللہ فرماندا میری رحمت دے ال ایک گز ویندی۔ ایڈا با وفا کوئی ویکھیا دنیا دے اتنے جنوں پتہ لگ جاوے فلانا میرے نال پیار کردا او دے نخرے ود پوندے۔ اللہ فرماندا کہ میرے ال آؤ تسی ایک گٹھ آسو تو میری رحمت ایک گز آوے سی، جے تسی ایک گز آئے تو میری رحمت 2 گز آوے سی۔
اگے لفظ من اتانی یمشی اتیتہ ہر ولتن جیڑا میری راہ وچ انج ٹر کے آسی میری راہ وچ بھج کے انہوں گلے نال لا لے سی اس تو وڈا وفا کوئی جان وچ لبسی کوئی نہیں لبنا اے بارگاہ رب العزت دی وہ دے نال جتنا تعلق جوڑ سو اللہ تعالیٰ اتنی شفاواں عطا فرما دے سی ایک گل میرے ذہن وچ آ گئی سنا دیں دیر اگرچہ ہو گئی لیکن اے ٹائم میری طرف 2 منٹ صرف دے دو کیونکہ ہو سکتا کسی بندے دے ذہن چاہے اکثر لوگوں مغالتے پہ وہ پرانیاں گلاں اج کل نہیں چلدی لوگ انج آکھ دینے ساری تقریر تے پانی پھیرن وہ پرانیاں گلاں پرانے وقت دیاں اج کل یہ نہیں چلدیاں سچا بندہ ہوئے نا اج کل بھی یہ گلاں چلدیاں اے تھان یاد ہو سی میری اپنی سمجھدار لائف دی گل ہے زندگی دی گل ہے اے تقریباً چند سال پہلے اگست دا مہینے جس ویلے رمضان شریف ہے نا 7-8 سال پہلے دی گل ہے بارشاں دا موسم ہے بارشاں بڑیاں آندیاں پئیاں اتنے آدھے نا سیلاب دا ہی صورتحال ہے خانپور نہیں وہ صادق آباد والی سائڈ تے خانپور رحیم یار خان تو پہلے خانپور دا ایک علاقہ ہے اوستا محمد اوستا ایک قصبہ جہا یا پنڈ جہا اوستا محمد دے علاقے دی گل نوائے وقت اخبار دے وچ چھپی میرے کول پئی اخبار نوائے وقت والے آکھیا بھئی یہ ساڈی اکھاں ویکھی گل ہے اوستا محمد دے علاقے دے نالوں قریبو وند آیا پر دریائے سندھ سیلاب آیا تے سیلاب دے وچوں نا پانی دا ایک ریلا سیلاب دریا دا بن ٹوٹ گیا تے اودے وچوں نا پانی دا ایک ریلا پانی دی ایک لہر جئی نا اوستا محمد دے قصبے ال منہ کر گئی ان لوگوں کو پتہ چلیا بھائی پانی آندا پیا تے اس پانی تو ساڈے قصبے نو اکا ہی مٹا دے سی پانی اتنا زیادہ ہے تے پنڈ ہے چھوٹا جہا انہاں لوگاں دی نا سمجھداری رب جس لے کسی نو بچانا ہوئے نا اللہ تعالیٰ انہوں راہ بھی سدھی عطا فرما دیندا قرآن دی آیت ہے من یؤمن باللہ یہد قلبہ جڑا رب تے ایمان رکھدا اللہ دے دل نو راہاں سیدھیاں سیدھیاں وکھا دیندا وہ لوگاں دا بھلا ہوئے لوگاں دی سمجھداری دا سلام ہوئے کہ وہ لوگ ٹر کے آئے اس علاقے دی مسجد دے امام دے کو جنہوں لوگ کچھ بھی نہیں نہ سمجھدا ہے تو بس مولا بھی ہیں تے مولاڑی ہیں اینج بول دے مولوی نو جا کے آکھے نے جناب پانی آندا پیا سیلاب دا کوئی تساں دعا شعا کرو تاکہ اے سیلاب دے پانی تو ساڈا پنڈ قصبہ جڑا ہے نا اے بچ جائے مولوی شو دے کول کیڑیاں طاقتاں تے کیڑیاں کرینا کھلوتیاں ہیں جہدے نال جا کے اس بند بننے مولوی دی طاقت ایک او اللہ دا قرآن لوگ آدھے نا ملا کی دوڑ مسجد تک اس تو وڈی دوڑ ہی کیڑی ہونی جیڑی شروع بھی مسجد تو ہوئے تے اخیر ہی مسجد تک کوئی ہو سکتی ہے جی دو سبحان اللذی اسرا بعبدہ لیلم من المسجد الحرام الی المسجد الاقصی اللہ فرماتا میرے یار دی دوڑ شروع بھی مسجد تو ہوئی تے اختتام ہی مسجد تے ہوئی مولوی صاحب کیا کہ انہوں نے آکھے پھور میرے کل کے مسجد دی باری چو چکیا قرآن خانپور پول تے آئے نوائے وقت آلے لکھیا مسجد امام ہیں قرآن چکیا تے دریا پانی دا ریلا جس لئے قریب آیا نا پول دے تو اس میں کھا کے آکھے پانی دے ریلیا تینوں رب دی سچی کتاب دا واسطہ ساڑھے پنڈ دا رخ نہ کریں اے اخباری رپورٹ دے مطابق انہوں نے لکھیا ہوئے ساڑھی اکھ ویکھی گل ہے کہ پانی نے اپنا منہ دوے پاس موڑ دیا پھر منو نا قرآن وچ طاقت اج بھی موجود ہے بس کوئی لین والا ہووے کوئی جھولی تو پھیلاوے اس دے اگے کوئی نیت نیک کر کے ذرا انہوں سکھن دی سمجھن دی انہوں فیض لین دی کوشش تو کرے پھر ویکھو اللہ تعالیٰ فیض عطا کتنا فرماندا اے مسجد اے مدرسہ اے تسا لوگ جڑے مدرسے دے وچ آ کے بیٹھے ہو اللہ تعالیٰ اساں سارے دی حاضری اپنے دربار